بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی، میں عذرا عمران۔ تے کی حال چال نیں تہاڈے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید ہے کہ ٹھیک ٹھاک ہووو گے۔ اللہ پاک تہانوں جی اپنے حفظ و ایمان چ رکھے، خوش رہو، آباد رہو۔ اچھا جی ناظرین، اج جیہڑی ہے ساڈی کٹائی ہو رہی ہے 86 دی مونجی دی، تے مشین لگی ہوئی، تہانوں میرا کیمرہ وی دکھا رہیا ہوئے گا، پچھے نظر آ رہی ہوئے گی۔ تے اسی ایہدے بارے جیہڑا نا، باقی تے گل ہوندی رہے گی، ایہدے بارے بھائی جیہڑے نیں جنہاں دی ایہہ مشین ہے، اوہناں دے کولوں جیہڑا نا چند سوال ایہدے بارے کراں گے، چند تھوڑا جیہا جاناں گے۔ بھائی ذرا ادھر آنا۔ اچھا، بھائی کول۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کی نام جے بھائی تہاڈا؟ مرید حسین۔ مرید حسین۔ جی، جی۔ اچھا بھائی، ایہہ مشین جیہڑی ہے تہاڈی ہے؟ جی، جی، میری۔ اچھا بھائی، اچھا تسی دسو بھائی، ایہہ نا کی نام جے اس مشین دا؟ ایہدا ناں جے ARN 698، جاپانی مشین جے۔ جاپانی مشین۔ تے کنے کو کلے مطلب کہ ایہہ دن دی فصل جیہڑی ہے کٹائی کر سکدی ہے؟ ایہہ آپے بیاں دا فرق ہوندا ہے، جیہڑی ایہہ 1509 اپنا 20 ایکڑ تک وڈھ دیندی ہے، جیہڑی 86 ہے اوہ 14-15 کلے تک وڈھ دیندی ہے۔ ٹھیک۔ اپنا ایہدی مطلب کنی کپیسٹی، ایہدے پڑولے دی کنی کو مونجی مطلب کہ ایہدے چ آ جاندی ہے؟ ایہدے چ اوہ ٹینک جیہڑا اوہ کھل جاندا اپنے آپ، آٹومیٹک ہوندا اوہ فل، اگر کھل کے بھریوے تے اوہ 23-24 من جیہڑی مونجی آ جاندی۔ اچھا بھائی، میں ایہہ مشین چلا سکدی ہاں بیٹھ کے ایہدا؟ جی، جی، کیوں نہیں، آپے چلا لو۔ تسی ایہدے بارے مینوں تھوڑا جیہا دسو گے؟ جی، جی، میں ضرور۔ ٹھیک ہے، بہت شکریہ۔ چلو آؤ بھائی۔ اچھا ناظرین، اینوں چلان دا میں وی شوق رکھدی ہاں۔ چلو ہور تسی مینوں ٹریکٹر وغیرہ تے چلاندیاں دیکھیا ہویا ہے کہ اوہ میں بڑا اچھا ڈرائیو کر لینی ہاں۔ تے تہاڈے نال اگر کسے نے مطلب رابطہ کرنا ہووے تہاڈے کولوں، ایہہ مشین دی کٹائی وغیرہ کرانا، تے کیہڑا پنڈ ہے، نام تسی تھوڑا دسو گے لوکاں نوں؟ جی، جی، آپی ساڈا پنڈ نا خالق پور ہے، ضلع گوجرانوالے چ آؤندا ہے، قلعہ ادار سنگھ دے نال۔ اچھا۔ تے ایہہ سوہی ایگرو سروس جیہڑا نا ساڈی فرم دا ناں ہے۔ ساڈے کول مشیناں وڈیاں وی ہے نیں، 8080 وی، ایہہ 698 جیہڑیاں جاپانی مشیناں نیں ساڈے کول دو نیں، ٹھیک ہے جی۔ اگر کسے رابطہ کرنا ہووے، ساڈے کارڈ ہے نیں باقاعدہ سوہی ایگرو سروس توں، اوہ نیٹ شیٹ تے مل جان گے، ٹک ٹاک تے وی مل جان گے، فیس بک تے وی مل جان گے۔ اچھا، ماشاءاللہ، اس توں علاوہ ہور وی تہاڈے کول مطلب مشیناں ہے نیں۔ اچھا بھائی، اک ہور جیہڑی ایہہ تہاڈی گل مینوں بڑی اچھی لگی ہے، میں پہلے وی اینوں جیہڑا نا چیک کر رہی سی، چک کے دیکھ رہی سی۔ ماشاءاللہ دے نال اگر دیکھیا جاوے تے اک دانہ وی جیہڑا ہے نا، دوسرا وی اگر کوئی مطلب خالی دانہ وی ہیگا، اوہ وی جیہڑا ہے نا ایہدے نال نہیں لگیا ایہناں دے تنکیاں دے نال، ماشاءاللہ دے نال۔ سانوں پتہ ہوندا جٹاں دی 6 مہینیاں دی محنت ہے، خرچے بڑے نیں، ٹھیک ہے جی۔ بالکل۔ اسی آہ ویکھ لو تسی، ہرا دانہ وی جیہڑا نا اسی بڑا 100% اپنے ولوں دینے آں کہ کسے جٹ دا نقصان نہ ہووے، ٹھیک ہے جی۔ کوئی وی کسے قسم دی کمپلین نہ کوئی کر سکے تہانوں۔ انشاءاللہ نہ ہی ہوندی۔ ساڈے کول وڈیاں مشیناں نیں، ایہہ جاپانی ہے، دوسری ساڈے کول 8080 ہے، ایہدے نال دی ہور اسے نمبر 698 ساڈے کول، اوہ وی جاپانی مشین ہے۔ ماشاءاللہ بھائی، ایہہ تے بڑی اچھی گل ہے، بڑی نیک نیتی دے نال تسی ایہہ وی کم کر رہے ہو، لیکن کئی مشیناں والے ایسے دیکھے نیں کہ مونجیاں گرا رہے ہوندے نیں تھلے، فصل رڑھی دیکھ رہے ہوندے آں اسی، بڑا افسوس اوہناں چیزاں تے ہوندا ہے۔ ویکھو، کوئی دانہ نہیں، نہ کسے مُنجر نال، پرالی وی جیہڑی اچھے طریقے نال بالکل تھلیوں اپنا اسی 0% تے وڈھی ہے۔ مڈھ وی چیک کر سکدے ہو، ایہہ چپا مڈھ نہیں ہے، ٹھیک ہے جی۔ ہاں جی، ماشاءاللہ، بھائی ہوری بالکل ٹھیک کہہ رہے نیں کہ جیہڑا کوئی ہرا دانہ وی سی نا، مطلب ہلے پکیا نہیں سی ایہہ نال، اوہ وی اس پرالی دے نال، مطلب ایہناں تنکیاں دے نال، اوہ وی جیہڑا نا نظر نہیں سانوں آ رہیا۔ بڑی خوشی ہوئی ہے بھائی دے نال گل کر کے، فیر ایہناں دی ایمانداری دیکھ کے ہور خوشی ہوئی۔ چلو بھائی آؤ، فیر تسی سانوں اوہدی ذرا تھوڑا دسو گے تے اسی اوہنوں جیہڑا نا چلاواں گے۔ اچھا ناظرین، جیسا کہ ٹرائی کرواں گے۔ کتھوں بھائی اوہنوں؟ اینوں؟ اچھا۔ کافی؟ ہاں، ہاں، بس۔ اچھا ناظرین، ایس توں پہلے جیہڑا ہے نا، مینوں کافی زیادہ محنت سی۔ تے جیہڑا کہ بڑی ایزی ہے تے بڑا مزہ آ رہیا ہے اینوں چلان چ۔ اور اندر اے سی وی لگیا ہویا، باقی بہت زیادہ، ماشاءاللہ دے نال بڑا پرسکون جیہا ماحول ہے۔ اچھا، ایہہ بھائی وی آ چکے نیں نال ہی، تے جنہاں دی مشین ہے اوہ وی، کہ اگر تھوڑا بہت کدھر چینج ہوندا تے۔ بھائی نے اک دفعہ دسیا، مینوں تھوڑی جیہی جیہڑی اے نا سمجھ آ گئی۔ بہت ایزی اے۔ تھوڑی پرلی سائیڈ تے چھوٹا بٹن باہر کر دو، ایتھے پچھے۔ ہاں جی، باہر کر دو، باہر کر دو، باہر کر دو۔ تھوڑا اگے کرو نا۔ تھوڑا جیہا کر دے، کوئی نہیں، کنٹرول کر لاں گا میں۔ اچھا۔ بھائی دس رہے نیں کہ تھوڑا تیز وی چلا سکدے او، کوئی مسئلہ نہیں اے۔ میں نا کنٹرول کر رہی ہاں۔ میں تھوڑی ایہہ سائیڈ۔ پچھے سینٹر چ کرنا تے رک جاؤ، ٹھیک اے؟ ٹھیک۔ روکو، روکو، روکو۔ اچھا جی، اسیں ایہنوں روکنا ہن، ایہدا جیہڑا نا تھوڑا ہلکا ہلکا اگے کرو، ہلکا ہلکا۔ جان دو، جان دو۔ بھڑولا جیہڑا نا خالی کرن دا۔ ایہہ لیور پچھے کرو، روکو پچھے، روکو، روکو۔ ایہہ لیور پچھے کرو، پچھے کرو، پچھے کرو، پرلی سائیڈ تے کر کے پچھے کرو۔ ہیلو۔ چلو، جان دو، اگے کرو۔ بھائی نال نال ماشاءاللہ بڑی اچھی ٹرائی دے رہے نیں۔ ہلکا جان دو۔ جان دو، جان دو تھوڑا۔ بس رکو۔ ایہہ پچھے تہاڈے لیتا اے، ایہنوں تھوڑا اگے کرو، ایہہ لیور۔ ہیں؟ اگے۔ ایہہ پچھے چھوٹا گول جیہا لیور لگا، اوپر اٹھاؤ۔ ہیں؟ ہاں جی، اوپر اٹھاؤ۔ رائٹ موو لاؤ۔ نیچے، نیچے کرو۔ بس، بس، بس۔ ہاں، ایہہ لیور تھوڑا پچھے کرو جی، پچھے کرو۔ ایہنوں؟ ہاں، پیچھے کرو، تھوڑا سا پیچھے کرو۔ اوپر ایک چھوٹا سا بٹن لگا ہوا اوپر۔ ہاں، اس کو پش کر دو۔ پریس کر دوں؟ ہاں۔ چلیں۔ ناظرین، ماشاءاللہ بھائی نے کافی ٹرائی دتی اے، بڑا اچھا لگیا اوہناں کولوں ایہہ ٹرائی لے کے، تے کافی حد تک جیہڑی اے نا مینوں ایہدی سمجھ آ چکی اے۔ تے اندر ماشاءاللہ اے سی وی لگیا ہویا اے، بہت خوشگوار، پرسکون ماحول اے۔ تے تہانوں نظر آ رہیا ہوئے گا، بھڑولا جیہڑا اے اسیں خالی کردے پئے آں منڈی دا نا، اس توں بعد جیہڑا نا مزید کٹائی ہونی۔ دل نہیں کر رہیا ایہدے توں نا اترن تے، ماشاءاللہ اندر کافی پرسکون جیہا ماحول ہویا اے۔ تے نیچے اتریے۔ اچھا۔ ماشاءاللہ، کافی حد تک بڑی اچھا جھاڑ جیہڑا نا سانوں ایہدے چ ہویا۔ پہلے اسیں نا ایہدے چ اندر جیہڑا اے نا لگائی ہوئی سی مکئی چھلیاں، تسیں دیکھیا ہوئے گا میرے پہلے ولاگ دے اندر۔ تے اودوں اسیں اوہناں دی مطلب، نہیں شاید اودوں میں ولاگ اوہدے اپلوڈ نہیں کیتے ہوئے، لیکن ایہدے اندر اسیں مکئی لگائیاں سن، چھلیاں مطلب کہ۔ تے ماشاءاللہ کافی اچھی اوہدی وی کاشت ہوئی اے۔ تے اس توں بعد جیہڑا اسیں ایہدے تے 86 دی مونگی لگائی اے، ایہدے وی ماشاءاللہ کافی اچھا جیہڑا اے نا جھاڑ ہویا اے۔ تے ہن ساڈا اس توں بعد نیکسٹ پلان اے کہ اسیں ایہدے اندر جیہڑا اے نا آلو دی فصل جیہڑی اے کاشت کریے۔ تے انشاءاللہ اس توں بعد جیہڑا اسیں ہن ارادہ اے کہ ایہہ فصل دی کٹائی ہو جائے، اس توں بعد اسیں ایتھے آلو کاشت کراں گے۔ اوہ وی انشاءاللہ ولاگ، اوہ ویڈیو بنا کے میں تہانوں ضرور دکھاواں گی۔ اچھا، تقریباً اس مشین دے اندر، مطلب اس بھڑولے دے اندر 20، 20 نہیں، 23 کو من، میں بھائی کولوں پہلے پچھ رہی سی، تے 23 کو من جیہڑے نیں ایہدے بھڑولے دے اندر جیہڑی اے نا مونجی آ جاندی اے تقریباً۔ تے نام جیہڑا اے نا اوہ وی تہانوں اسیں دکھا داں گے، ایہدا نام اے۔ اچھا، ایہہ مطلب میرا کیمرہ مین دکھائے، چلو نہیں تے میں تہانوں نا نیچے اتر کے جیہڑا نا ایہدا کیمرہ دکھاواں گے تے مزید جیہڑا نا اوپر کرو، اوہ دوسرا۔ یہ والا؟ ہاں، اوپر کرو۔ چلو، لیفٹ کرو۔ بس، بس۔ تھوڑا سا اور، تھوڑا سا اور کرو۔ اس طرف؟ ہاں، اس طرف۔ اگر اس کا کیریئر لگا ہوا ہے، آنے دو نیچے۔ وہ کیریئر نظر نہیں آ رہا چھوٹے شیشے سے، اس کے اوپر رکھ۔ اچھا۔ تھوڑا سا، تھوڑا سا، تھوڑا سا، تھوڑا سا، تھوڑا سا، بس، بس۔ نیچے رکھو۔ چلے۔ ہاں، یہ والا ساتھ والا چھوٹا بٹن پش کرو، جو نیچے لگا ہوا ہے۔ ہاں، نیچے، نیچے، نیچے والا۔ یہ؟ نیچے والا، نیچے والا۔ یہ ساتھ والا، ہاں، اوپر کی طرف کا۔ چلے، چھوڑ دیں۔ اچھا جی، بہت شکریہ بھائی۔ ماشاءاللہ سے جو ہے بھائی نے کافی اچھی ہمیں جو ہے اس کے بارے میں مجھے بتایا اور ٹرائی دی۔ اچھا جی، اب ہم نیچے اتریں گے تاکہ باقی میں جو ہے بھائی اس کی کٹائی کر سکیں۔ بہت شکریہ بھائی۔ اچھا ناظرین، کیا بڑا مزہ آیا۔ پہلے میں کافی زیادہ کنفیوز تھی اس پہ بیٹھنے سے پہلے کہ پتہ نہیں چلا سکوں گی کہ نہیں، لیکن ماشاءاللہ کافی آسان ہے، بہت ایزی ہے اس کو چلانا، کافی مزہ آیا۔ سوری، اندر اندر جو ہے نا پنجابی اور پنجابی کے ساتھ ہی اردو میں چلی گئی۔ اچھا جی، معذرت اوہدے واسطے۔ تے باقی کٹائی جیہڑی ہے ہو رہی ہے، ہلے کم ساڈا جاری ہے تے تہاڈے کول اسی اجازت چاہواں گے تے رب راکھا۔